تہاڈی نذر اک شعر ہے کہ میرے سر تھلے ہوندی ہئی بانہہ سجناں دی۔ اللہ او وی وقت وکھایا ہے۔ میرا سر تھک جانا، اوندی بانہہ ناہی تھکدی، ایہہ وی دور غریب تے آیا ہے۔ بھائی جی، او سگویں سجن تے میں وی سگواں۔ کسے غیر ہن انج بدرایا ہے، بھئی ہن ٹکر وی جان بلیندے ہی نہیں، نہ میں کدی نور بلایا۔ ہائے ادب توں سجن پماندی باہندے، رہنا بیٹھیاں نور سراندی۔ ہکی دوجے نوں لگاتار ویہندیاں رہنا، ناہی دوواں دی اکھ جھمکاندی۔ بھائی جی، اسی پنج پنج دینہہ وی رل کے رہے ہاں، ناہی سک سرکار دی لہندی۔ خود ملن کجا ہن فون میرے تے، آئی کدی نہیں کال انہاں دی۔ ہن فون وی کرن توہین سمجھدن، جیہڑے گل اچوں بانہہ ای نہ کڈھدے۔ ایہہ سارے میرے سوہنے اللہ دے وقت نیں، بندے تے آؤندے جاندے رہندے۔ ہن ہائے ہائے، ہن فون وی کرن توہین سمجھدن، جیہڑے گل اچوں بانہہ ای نہ کڈھدے۔ بڑا ڈر نور آہنے نکھڑن دا، بانہہ گل اچوں تاہیں نہ کڈھدے۔ تے جے ہک رات کدائیں اسی پھٹیے ای آ، تے او وی مار کے ڈھائیں آئے کڈھدے۔ او ہکو رات گزارنی مار پٹ کے، دوئی رات کدائیں نہ کڈھدے۔ کدے رجھ گئے دھڑکن دل میرے دی، ہک واری وطن تے آ جا، دید کرا جا۔ تیرے راہ تے وچھیاں اکھیاں نوں کسے ہور دھیانے لا جا، حکم سنا جا۔ تے اودھر توں تھکی ہوئی زندگی نوں کوئی لحظہ ساہی کڈھوا جا، صبر دیوا جا۔ کدی آ کے نور دے بازوآں تے ایویں جھٹ دا جھٹ اگھلا جا، مان ودھا جا۔